ونفسه بسم الله الرحمن الرحيم إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون إن الذين قالوا ربنا اللہ بے شک جنہ لوگوں نے کہہ دیتا ساڈا رب اللہ ثم استقاموا پھر اس بات تے پکے رہے تتنزل علیہم الملائکہ پھر ایسے لوگاں تے رب اپنے فرشتیاں نو اتار دینے اللہ تخافوا ولا تحزنوا انہوں نہ کوئی خوف ہوگا نہ وہ پریشان ہوں گے وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّذِي اور خوشخبری اس جنت دی جس دا رب ذوالجلال نے وعدہ فرمایا ہے بالجنة التي كنتم توعدون اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام الانبیاء محبوب کبریا ساری کائنات دے سردار جد الحسن والحسین میرے اور تواڈے پورے مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے انگن بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام ہون بڑے ہی احترامہ دے لائق میرے بزرگوں عزیز ساتھیوں اج دے اس خطبہ جمعہ دی اندر میں تسا احباب دے سامنے سیرت حضرت بلال رضی اللہ تعالی عنہ دا انشاءاللہ تذکرہ کرانگا بس طبیعت اس طرح دی کہ بخار ہو گیا میں سمجھا کہ بیٹھ کے جمعہ پڑھا لینا بہتر ہے دعا کرو اللہ جتنے گناہگار دے سمیت بیمار نے اللہ سب نو شفا عطا فرما دے حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایک کون صحابی حضرت بلال غلامی دی زندگی بسر کرنے والے دیکھو نا اگر انسان آزاد ہوئے تو انسان اپنی مرضی دے نال جو چاہے کر سکتا ہے جو چاہے کاروبار کر سکتا ہے پر جیڑا غلام ہوئے وہ اپنے آقا دی مرضی تو بغیر قدم بھی ہلا سکتا نہیں ہلا سکتا حضرات ایک کون پیارے بلال نے حبشے دے رہن والے جنہ دے قد کاٹ انتہائی جوان ماشاءاللہ اور موٹے موٹے ہونٹا والے کالے جے رنگ والے اور میں صدقی جاواں پھر رب ذوالجلال نے جدو حضرت بلال رضی اللہ تعالی عنہ نو دین اسلام دی سمجھ عطا فرما دیتی
پھر رب ذل جلال نے رہندی دنیا واسطے مقام بھی بنا دیتا. اس بات کو یاد رکھے آجے کوئی انسان اگر چہرے دا کوئی سفید ہے, اگر کوئی انسان چہرے دا خوبصورت ہے, اے ابو لہب نو کیوں ابو لہب آندے نے؟ ان دا چہرہ سرخ سی, حسین سی. حضرات چہرہ سونا ہون دی وجہ تو انسان جنت دا مالک نہیں ہو سکتا. چہرہ سونا ہون دی وجہ تو انسان اللہ دے ہاں مقام پا سکتا ہے؟ نہیں پا سکتا. حضرات رب ذل جلال اگر دیکھ دینے تے رب ذل جلال اپنے بندے دے دل نو دیکھ دینے. اس واسطے آؤ اے ساریاں صورتاں اگر بنان والی ذات ہے کلے عرش والے خدا دی ذات ہے. اس واسطے ایک کون پیارے بلال نے ایک وقت ایسا بھی آیا اے امیہ کافر دے غلام, اللہ اکبر, تے اے امیہ اے تجارت دا کم کریا کرتا, اپنا مال ملک شام دی طرف بھیجدا. بعض ذرا توجہ نہ سنیا جائے انشاءاللہ. اللہ کو دعا کرو اللہ مینوں ہمت عطا فرما دے, میں انشاءاللہ بعد نو سمجھان دی کوشش کروں گا. حضرت بلال ایک کون نے جناب اجے اسلام نو قبول نہیں کیتا, پر جہلیت دا دور ہے. اینا دا مالک, اینا دا آقا امیہ ایک کافران دے سرداراں وچوں ایک سردار ہے. مکے دے کافران وچوں ان دا بھی ایک نام مشہور ہے, پر انہیں اپنا ایک بت بنایا ہے, انہوں الہ سمجھے ہے, ان دے سامنے اپنیاں حج دروائیاں اور اپنیاں مشکل گشائیاں پیش کرتا ہے. حضرات ایک ویلہ ایسا بھی آیا اے اپنا مال دوسرے ملک دے اندر تجارت کردا, حتیٰ کہ امیہ حضرت بلال نو کہن لگا انج کرنا او جڑا میرا رب ہے او میرا بت جنوں میں الہ سمجھنا ان دے سامنے جا کے پلا اجازت لے کے آتے صحیح نہ آیا کہ او تینوں اجازت دیندا ہے. سانو اس بات دی اجازت ملتی ہے کہ اسی اپنا قافلہ ملک شام دی طرف لے کے جائیے. حضرت بلال جہلیت دا دور ہے, اینڈ ایک تھال جناب وہ دے اندر بے شمار چیزاں اس وقت دیاں جنہوں تبرکات آندے ہو. اس طرح حضرت بلال لے کے او بت دے سامنے چلے گئے. اس بت دی حالت ذرا غور کرے جے. میں پڑھ رہا سا کہ اون دا جڑا سجا بازو ہے اون دا سونے دا بنایا ہے, اور اس جناب بت دے پیچھے باقاعدہ مجاور بٹھائے نے. حضرت بلال جدو آئے اپنے آقا دی اے امیہ کافر دی جا کے بات اس بت دے سامنے کردا ہے کہ آیا کہ سانو قافلہ ملک شام دی طرف لے کے جان دی اجازت ہے کہ نہیں. ہن جڑا بت ہوندا ہے او بول سکدا ہے؟ نہیں بول سکدا. وہ جڑا پیچھے مجاور بیٹھا سی انہیں کہا تھال وچ بہت کچھ وہ بہت زیادہ چیزاں نہیں ہے, تو لہذا انہیں پیچھے آواز دیتی, انہیں آخیا آجے کوئی اجازت نہیں. اے بلال پھر امیہ کو آئے آندنے امیہ اے جناب تواڈے رب نے اے تواڈے الہ نے جنوں اسی الہ سمجھنے ہاں انہیں اجازت کو نہیں دیتی. انہیں آخیا اچھا ہن اس طرح کر دوسری مرتبہ اس تھال دے اندر تبرکات زیادہ لے کے جا, ہو سکتا ہے ہون تینوں اجازت دے دے. اللہ اکبر. حضرت بلال دوبارہ گئے حتیٰ کہ پھر پچھو مجاور جڑا بوتے پیچھے بیٹھا سی انہیں آخیا اے جناب آجے بھی اجازت نہیں. پھر جا کے امیہ دے کول بلال چلے گئے, آکھن لگے امیہ او کافر بت نے اجے بھی ساڈے الہ نے اجازت نہیں دیتی. اے امیہ کہن لگا اے مسجد دے اندر ہیرے جواہرات جناب مسجد دے اندر مال پا کے تو ان دے سامنے چلا جا. جو حضرت بلال نے اپنا تھال پڑ کے وہ سونے جہلیت دا دور ہے نا, پر سمجھ نہیں سی, پر اینا پتہ لگدا سی پیچھے ایک بندہ بولدا ہے وہ اجازت دیندا جا رہا ہے. جو حضرت بلال نے اینج کر کے تھال اگے کیتا تے ہن جدوں مجاور نے ویکھیا کہ ان دے اندر بہت کچھ ہے, آندا ہاں ہن تانوں اجازت ہے لہذا تسی قافلہ جڑا ملک شام دی طرف لے کے چلے جاؤ. اللہ اکبر. سونیا اے او حضرت بلال نے
جناب جہلیت دے دور دے اندر بتاں دی پوجا کرنے والے، پر میں صدقے جاواں رب ذوالجلال اعلان فرما رہے نے، اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد، کھول کے کہو صلی اللہ علیہ وسلم، سونے اعلان فرما دیو نا اینا میرے بندیاں دے سامنے تے اپنی امت والیاں نو اس بات دا اعلان فرما دیو۔ اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ، میں صدقے جاواں رب ذوالجلال فرماندے نے جن نے کہہ دیتا ساڈا رب اللہ ہے، پھر ایک ویلہ ایسا بھی آ جاندا ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تے میرے آقا علیہ السلام انج غار حران دا تشریف فرمانے تے بلال امیہ دیاں بکریاں چراندا چراندا حتیٰ کہ غار حرا دے قریب پہنچ جاندا ہے، میرے آقا علیہ السلام نے دیکھیا اے بلال اے امیہ کافر دا غلام ہے، تے آقا فرماندے نے بلال انج کرنا اے بکریاں تے کول نے انج کر سانو بھوک لگیاں سانو پیاس لگیاں لیانا ایک بکری دا دودھی سانو پلا دے۔ اللہ اللہ حضرت بلال نے ویکھیا اے سونیاں شکلاں والے، اللہ اللہ حضرت ابو بکر صدیق دے نال حضرت بلال دے اسلام لیان تو پہلا بھی تعلقات ہے سن، اللہ اللہ آقا علیہ السلام نو اے پیارے بلال فرماندے نے او سونیاں شکلاں والے اے بکریاں جیڑیاں نے اے میرے مالک امیہ دیاں نے، لہذا میں تانوں بکری نہیں دے سکدا، اگر میں اگر بکری دیاں گا ایندا دودھ دیاں گا اے جناب ایمانت اندر خیانت ہو جائے گی۔ اللہ اللہ تے آقا فرماندے نے بلال پیارے انج کرنا ہے چھوٹی بچی بکری جیڑی ہے اے میرے کو لے کے تے آنا۔ حضرت بلال رضی اللہ تعالی عنہ اینج چھوٹی بچی بکری آقا علیہ السلام دے قریب کر دندے نے، او سونیا او نبی تے او خوندا ہے جنوں ہاتھ لائے رب دی رحمت ہو جائے، میں صدقے تے قربان جاواں آقا علیہ الصلوۃ والسلام نے اینج بکی جناب بچی بکری نو اینج تھانا نو بسم اللہ پڑھ کے آقا نے ہاتھ لا دیتا ہے تھان جناب تھان دودھ نال بھر جاندے نے، میں صدقے تے قربان جاواں حضرت صدیق نے چویا میرے آقا علیہ السلام نو بھی پہلایا، آقا علیہ السلام نے آپ بھی جناب آقا نے دودھ پیتا پیارے صدیق نو بھی پہلا دیتا ہے تے حضرت بلال اے سارا منظر ویکھ کے تے حیران ہی رہ جاندے نے، اے کیسا بندہ ہے انہیں بچی بکری دے تھانا نو ہاتھ لایا تے تھان دودھ نال بھر گئے نے، تے آقا فرماندے نے بلال تینوں نہیں پتا رب ذوالجلال نے مینوں تواڈے وال رسول بنا کے بھیج دیتا ہے، اللہ اللہ حتیٰ کہ دوسرا دن بھی ہوندا ہے پھر بھی یہ کوئی معاملہ پیش آیا، میرے آقا علیہ السلام دے اس پیارے معجزے نو حضرت بلال نے ویکھے تے کلمہ پڑھ لیندے نے، اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ صلی اللہ
علیہ وسلم آقا علیہ السلام دا کلمہ پڑھے میں صدقے تے قربان جاواں آقا فرماندے نے بلال پیاریا تو امیہ کافر دا غلام تے ویکھی اندے سامنے اسلام لے آوندا آہستہ آہستہ ظاہر کرینا پر میں صدقے جاواں او توحید دا رنگ ایڈا پختہ ہویا کر دے او جیسے سینے اندر توحید آ جائے او بندہ کسی شے کو ڈر نہیں سکتا اگر ڈرے گا تے رب کو ڈر سکتا اللہ اللہ حضرت بلال رضی اللہ تعالی عنہ چند دن تے انج کر کے کلمہ پڑھ دے رہے کہ ویلا ایسا بھی آ جاندہ میں صدقے تے قربان جاواں حضرت بلال رضی اللہ تعالی عنہ انج بیت اللہ دے اندر داخل ہو جاندے نے تے بیت اللہ دے اندر انہاں کافران نے سجے بھی بت لٹکائے نے انہاں کافران نے بیت اللہ دے اندر کھبے بھی بت لٹکائے او سونیا حضرت بلال رضی اللہ تعالی عنہ نے اینا بتانو ویکھیا تے رہ نہ سکے آندے نے اے لات بھی خدا نہیں ہو سکدا اے عزا بھی خدا نہیں ہو سکدا اے حبل بھی خدا نہیں ہو سکدا حضرت بلال رضی اللہ تعالی عنہ اینا بتاں تے تھکنا شروع کر دیندے نے اللہ اللہ آندے نے لا تو منا خدا نہیں ہو سکدے ادھر امیہ دیکھ کے جناب ساتھیاں نے ویکھیا اللہ اللہ تے جا کے امیہ نو آندے نے او امیہ تیرا غلام بلال جیڑا ہے ساڈے رباں دی توہین کردا جا رہا ہے اے امیہ جیڑا ہے جناب بلال نو آندا او بلال کیسا غلام ہے کپڑے پائے تے میرے گھر وچوں پا جائے او کھانا استعمال کرے تے میرے گھر وچوں جاب کر جائے او رہن سہن تیرا سارا میرے گھر وچوں ہو جائے تے جا کے کلمہ محمد دا پڑھ صلی اللہ علیہ وسلم تے جا کے کلمہ محمد دا پڑھ لے تے مینو اے گوارا نہیں ہو سکدا اے امیہ آنگے او بلال اج ویلائی اپنے عزم تو باز آ جا اللہ اللہ اے امیہ کافر جیڑا حضرت بلال رضی اللہ تعالی عنہ پہلا آپ مار دے پہلا آپ سوٹیاں مار دے پہلا آپ چپیڑا مار دے تاکہ بلال شاید ڈر جائے گا اپنے عزم تو باز آ جائے گا تے حضرت بلال فرمان دے نے او ظالمہ تو جنہ مرضی مینوں مار لے میں حق تو باز آ سکدا میں حق بیان کرن تو بعد نہیں آ سکدا تے مولا بڑی پیاری ترجمانی کردے نے آندے نے کہندا امیہ تینو مول لے آیا میں کہندا امیہ تینو مول لے آیا میں بیٹھے نکمے نو بھی اناج کھوایا میں اج ہو گیا مومن تو ہے پتہ پایا میں اج ہو گیا مومن تو ہے پتہ پایا میں حضرت بلال اگوں آہو پکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم امیہ آندہ او بلال تو کلمہ جناب محمد دا پڑھ جائے صلی اللہ علیہ وسلم تے میں اس بات بھی برداشت نہیں کر سکتا اللہ اکبر تے حضرت بلال آندہ نے امیہ پوج پوج بت ساری ہے عمر لنگا لئی ہے پوج پوج بت ساری ہے عمر لنگا لئی
रब तो बेगाने हो के हाय उमर गवा लई, रब तो बेगाने हो के हाय उमर गवा लई। पढ़ लिया कलमा दिलो उस हाय सच्ची सरकार दा, नाम मुहम्मद वाला आए काल जठार दा। मैं सदके जावा मेरे ते तुहाडे महबूब पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा ए प्यारा बिलाल ए उमैया काफर जेड़ा ए जनाब मक्के दे गुंडियां नु हुक्म देन देंदा आंदा बिलाल दे पैरां विच रस्सियां पा लो, हाय बिलाल नु इन्हां बाजारां विच खिचो ना ते नाले उच्ची उच्ची आवाज़ां नाल आखो जेड़ा मुहम्मद दा दीन कबूल करेगा उनदा ए हाल होएगा। अल्लाह अल्लाह ओ सोनिया केड़े बिलाल ने मेरे आका अलैहि सलाम दा प्यारा परवाना ए उमैया ए जनाब इंदे साथी जेड़े ने आए बिलाल दे पैरां विच रस्सियां पा के ओ सोनिया रस्सियां कादे तो पाईयां गईयां ने ए उमैया आंदा सी ओ बिलाल ए औलाद तो उज़्ज़ा मना जेड़े ने ए कोई साडे रब ने पर मैं सदके जावा बिलाल फरमाते ने अल्लाहु अहद अल्लाहु अहद। हजरत बिलाल फरमाते ने ओ जालिमा अल्लाह ही कोई है, अल्लाह तो इलावा कोई इला नहीं हो सकता। अल्लाहु अल्लाह मेरे बिलाल नो इंज गर्मी दा मौसम है एक बंद कोठड़ी दे अंदर है प्यारे बिलाल नो इस जालिम उमैया ने बंद कर दिता है। ओ सोनिया केड़ा बिलाल अल्लाहु अल्लाह है रंग दा काला बिलाल ना अल्लाहु अकबर पर दिल नूर नल मुनव्वर हो चुका है। इधर प्यारे बिलाल नो इन्हें एक बंद कोठड़ी अंदर बंद कर दिता। अल्लाहु अल्लाह ए मेरा बिलाल रात दा भी भूखा, मेरा बिलाल दिन भर दा भूखा। अल्लाहु अल्लाह ओ मैं फिर क्यों ना कहा मौला फरमांदे ने जिंदाबाद नबी दे संग प्यार हो गया, ओ जिंदाबाद नबी दे संग प्यार हो गया। पावे लाख गुनाहगार बेड़ा पार हो गया। मठे हो मेरी तबीयत फिर भी खराब है ते अल्हम्दुलिल्लाह मैं फिर भी बोलना पिया। अल्लाह सानू बोलन दी तौफीक अता फरमा। समझिया करो गाल नू। अल्लाह अकबर ओ जिंदा बिलाल प्यारे ओ जिंदा पाक नबी दे संग है प्यार हो गया। पावे लाख गुनाहगार बेड़ा पार हो गया। ओ नबी ता वाला जिस ताज पालिया एक रात चढ़ बुराक ते मेराज पालिया। एक रात चढ़ बुराक ते मेराज पालिया होके काबा कौसर राजदार हो गया। जिंदा पाक नबी दे संग प्यार हो गया। ओए पावे लाख गुनाहगार बेड़ा पार हो गया। मैं सदके जावा ओ जिंदी नबी दे दवार ते रसाई हो गई। और जिंदी नबी दे दवारे दे रसाई हो गई। उनदे गुनाहां ते पापां दी सफाई हो गई। गज क्या को सुभान अल्लाह। ओ जिंदी नबी दे दवारे ते रसाई हो गई। उनदे गुनाहां ते पापां दी सफाई हो गई। उनदे दे दोज़ख भी यारो गुलजार हो गया। और जिंदा पाक नबी दे संग प्यार हो गया।
تے بڑی پیاری گل فرماندے نے او سونیا او مومن جڑا ہوندا ہے او دے جناب جویں ویندے ہو نا جانور دے نک اندر نکیل ہوندی ہے تے مالک جدھر نو چاہندا کھچ کے لے جاندا ہے اسی طرح دین اسلام اس نا مسلماناں دے ایک نک دے اندر نکیل ہے او بندہ اپنی مرضی کر سکدا اپنی بندہ مرضی نہیں کر سکتا جدھر آقا کھڑیں گے جائے گا اور جتوں آقا منع فرمان گے تو اتھوں منع ہوئے گا اللہ اکبر اے بلال پیارے اللہ اکبر فرماندے نے مولا فرماندے نے آندے نے ہاتھ نبی دے پھڑائی جیسے نہ تھے اپنی ہاتھ نبی دے پھڑائی جیسے نہ تھے اپنی چھڑ ساتھ اپنی تے گل کاتھے اپنی ہائے بس پیچھے پیچھے بلال بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا او زندہ پاک نبی دے سنگ پیار ہو گیا اور میرا ویر ستا ہے ذرا جاگے بو اللہ اکبر اے کون بلال نے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا اے پیارا بلال ہے رات نو بھی بھوکا ہے دن ویلے میرا بلال بھوکا صبح امیہ ہے بلال نو کبار کڈ دیندا ہے تے امیہ لے او بلال اجے بھی تیرے کول ویلا ہے وے اللہ اللہ تے میں صدقے جاواں اے بلال اندر ظالماں بھوکا مر سکنا پر نبی دا دین چھڑ سکدا میں نبی دا دین نہیں چھڑ سکدا اللہ اللہ ایک ویلا ایسا بھی آ جاندا ہے میرے بلال نو انج تپ دے کولے نے اللہ اللہ او سونیا گرمی دا موسم ہوئے تے بندہ ماچس دی تیلی بال کے اپنے ہاتھ اندر اگے کرے تے بندہ وہ بھی برداشت نہیں کر سکتا پر میں صدقے جاواں او بلال تے پیارا ہوئے جڑا بال دے کولیاں تے بہ گئے کولے بوجھ جاندے نے اللہ اللہ ہے آگ بوجھ جاندی ہے پر رب ذوالجلال دی قسم او بلال دے دل اندر نبی دی محبت ایسی کہ محبت بوجھ نہیں سکتی محبت نہیں بوجھ سکتی اس واسطے جڑا ایمان والا ہوندا ہے جنیا مرضی تکلیف آ جائے اللہ اکبر او بندہ اپنے عزم تو باز آ سکدا نہیں آ سکدا اللہ اکبر میں دس رہا ایک ویلا ایسا بھی آ جاندا ہے میرے پیارے بلال نو اے امیہ کافر نے انج جسم تے پورے جسم تے انج لوہے دا لباس پا دیتا ہے کہ بلال اللہ اکبر گرفت وچ آ جائے ہے تپ دی ہوئی ریت میرے بلال نو انج ریت تے پا دیتا ہے میرے آقا علیہ السلام دے پیارے صحابی حضرت بلال دے سینے اٹھے ہے بلال پیارے دے سینے اٹھے پاری پتھر رکھ دیتا ہے تاکہ بلال اپنا پاسا تبدیل نہ کر سکے اللہ اللہ تے حضرت بلال فرماندے نے ظالم مینوں پانی دا گھوٹی پلا دیو تے امیہ کافر آندا او بلال اجے ویلائی اسی پانی دا گھوٹ تد دیاں گے جے نبی دا ساتھ چھڈ دیں گا دین اسلام تو باز آ جائیں گا حضرت بلال فرماندے نے رب ذوالجلال دی قسم سونے دے پانی نہ لکھے جان اے الفاظ تے حق ادا نہیں ہو سکدا حضرت بلال فرماندے او میاں کوئی گل نہیں میں پیاسا تے مر سکنا پر نبی دا دین چھڈ سکدا نہیں
نہیں چھڈ سکدا اللہ اللہ اے میرے بلال نو اج کر کے رکھیا گیا اے مکے بازار اندر کھچیا گیا تے مولانا انج ترجمانی کردے نے آندے نے ریت تے پتھراں اُتے اے پھرن کسیٹ دے اے ریت تے پتھراں اُتے اے پھرن کسیٹ دے جسم تے داغ پہ گئے جویں پل نشیٹ دے ہے درد مند دل ویخ اکھاں پہ میٹ دے او ہرگز ترس نہ آیا اے ٹولنا کفار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم او میں صدقے تے قربان جاواں اے بلال آندگی نے آندے نے ہے ذات واحد عبادت کے لائق ہے ذات واحد عبادت کے لائق زبان اور دل کی شہادت کے لائق زبان اور دل کی شہادت کے لائق اسی کی ہے سرکار خدمت کے لائق اسی کے فرمان اطاعت کے لائق جھکاؤ تو اس کے آگے سر کو جھکاؤ لگاؤ تو لو اپنی اسے لگاؤ بلال پیارے اللہ اللہ ایک ویلا ایسا بھی آ جاندا ہے اے امیہ حضرت بلال نو ماردا جا رہا ہے تے کولوں دی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ گزر ہو جاندا ہے حضرت ابوبکر فرماندے نے او پیارے بلال اے کلمہ ذرا ہولی پڑھ لیا گئے اے جویں جویں تو کلمہ پڑھنا ہے ایویں امیہ تینو ماردا تے حضرت بلال فرماندے نے او ابوبکر کیڑیاں گلاں کرنا اے یا تے اس رات نہیں سی بھانا تے جے میں اس رات آ گیا میرے کو برداشت نہیں ہوندا اے جو جو مینوں مار دینے میرا دل کردا میں اوویں اونچی اونچی آوازاں نال آکھاں اللہ احد اللہ احد اللہ اللہ حضرت بلال رضی اللہ تعالی عنہ میرے آقا اسلام دا پیارا صحابی حضرت جناب ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ میرے آقا دے قریب آ جاندے نے آ میرے سونے نبیاں تہاڈا بلال پروانہ سونے امیہ دیاں تکلیفاں جڑدا جا رہا ہے سونے میرا دل کردا میں انہوں آزاد کرا دیاں پھر ویلا ایسا آیا او واہ صدیق پیارے تیری صداقت تو صدقے جاواں او صدیق نے کالے نو نہیں ویکھیا صدیق نے کالے رنگ نو نہیں ویکھیا اللہ اللہ اے پیارے ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ انج امیہ دے سامنے آ جاندے نے آندے نے او امیہ تو اپنے بلال غلام نو مارنا تے میرا دل کردا تو بلال نو آزاد کر دے تو جناب جو میرے کو لینا چاہنا میں رقم دین نو تیار ہاں اللہ اللہ تے حضرت بلال فرماندے نے انج کرنا میں میرے کو ایک صدیق اکبر دا غلام حضرت ابوبکر فرماندے نے میرا ایک غلام ہے پر وہ ایمان والا نہیں پر رنگ دا بڑا سونا ہے اللہ اللہ اے امیہ آندے ابوبکر کیسیاں گلاں کرنا او ابوبکر ہے کیڑی چیز تو بلال اندر ویکھ لے ہے سونے جے رنگ دا اپنا غلام مینوں دے چلے ہے کالے جے رنگ دا ہے بلال میرے کول لے چلے تے اللہ اکبر اے امیہ آندا بلال میں انج نہیں دواں گا آندا نال میں سونے دے اشریاں جناب اشرفیاں بھی لواں گا میں دینار بلال چاند بھی لواں اللہ اکبر حضرت ابوبکر فرماندے نے او کوئی گل نہیں ظالما میں چاندی دے دیاں گا
میں سونا دے دیاں گا، میں بلال نو آزاد کرانا چاہنا۔ اللہ اکبر، اے چاندی دے دیتی، سونا بھی دے دیتا، پیسے بھی دے دیتا، اے دے دیتے نے تے پیارے بلال نو آزاد کرا لیا تے حضرت بلال آزاد ہو گئے تے جناب اے امیہ ظالمان دے اوے ابو بکر میں تے تیری ذہنیت تو حیرانا، سونا جا آئے غلامت دے چلے ہیں، آئے پیسے بھی دے چلے ہیں، اے جناب کالے جے رنگ دا، آئے موٹے موٹے اونٹاں والا، آئے بلال میرے کو لے کے چلے ہیں، لے کے تر چلے ہیں تے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو فرماندے نے او ظالماں تو تے بلال نو پرکھیا ہی نہیں، اور تو تے بلال نو پرکھیا ہی نہیں، او بلال رنگ دا کالا ہے پر بلال دا دل نور نال منور ہو چکیا ہے۔ ٹائم دیو ہو رہا ہے تھے اللہ اللہ میں صدقی جان، ایک کون پیارے بلال نے رب ذوالجلال نے مقام بھی بڑا عطا فرما دیتا ہے۔ اللہ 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 اکبر، قبیلہ ایسا بھی آ جاندہ ہے رب ذوالجلال نے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے اے پیارا صحابی بلال جڑے نے آویخنا رب نے کنا مقام عطا فرما دیتا ہے تے اللہ اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دا اے پیارا بلال آقا فرمان دے بلال پیارے میں معراج تے گیا سا، جنت دے اندر اگے چلن دی قدماں دی آواز مینوں آ رہی سی، میں پوچھیا جبریل کون ہے تے حضرت جبریل فرماندے نے سونیا اے او تہاڈا پیارا بلال چلدا زمین تے رب نے آواز جنت تک پہنچا دیتی ہے۔ اللہ اللہ آقا فرماتے ہیں بلال پیارے کیڑا ایسا عمل کرنا ہے چلنا زمین تے میں، اللہ اکبر سونیا ایسا تے عمل ہے کوئی نہیں، پر جدو میں وضو کرنا وضو دے دو نفل پڑھ لینا رب نو اے میرا مقام نہ پسند، میری ادا اتنی پسند آئی۔ اللہ اللہ اے کون بلال نے میں صدقے تے قربان جاوا ہے مکہ فتح ہو جاندہ ہے۔ اللہ اکبر تے آقا فرماتے نے او میرے پیارے بلال اللہ اللہ آج بیت اللہ اتے چڑھ جا تے بیت اللہ والے دا نام اونچی بلند کر دے۔ اللہ اکبر میں صدقے جاواں اے کون بلال نے جدو بیت اللہ اتے چڑھ گئے ہائے اللہ اکبر دی صدا لائی ہے اور جنہ اس کلمے دی وجہ تو ہائے بلال نو باریا آج انی رب نے عزت مقام عطا فرما دیتا ہے۔ اللہ اکبر اپنی تونا چکا لیندے نے اللہ اللہ او سونیا اے شانہ ایویں نہیں مل جاندیاں دین اسلام دے اندر او بندہ اللہ اکبر سلاوا پا کے آئے تکلیفہ اٹھان دے پھر اب مقام بھی عطا فرما دیندے نے۔ ایک کون پیارے بلال نے مینوں یاد آیا میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اینج صحابہ جمانے اے نماز دے واسطے اجے بلان واسطے کوئی ایسے کلمے ظاہر نہیں ہوئے کہ جن دی وجہ تو اے نمازیاں نو بلایا جائے لوگاں تک پیغام پہنچایا جائے۔ آقا علیہ السلام تشریف فرمانے آقا نے صحابہ نال مشورہ کیتا او میرے صحابہ کیڑا ایسا کام ہونا چاہیے تاکہ لوگ نو پتہ چل جائے نماز دا وقت ہو گیا تے کوئی آندا سونیا جس طرح یہودی آگ جلاندے نے اللہ اللہ اے اونچی جگہ تے آگ جلاواں گے آگ جلاواں گے اے اونچی جگہ تے آگ جلاواں گے اے جناب لوگاں نو پتہ چل جائے گا۔ اللہ اکبر اجے گلاں ہوندیاں نے پیاں میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے اے پیارے صحابی حضرت عبداللہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آندے نے سونے نبیاں آج رات میں لیٹیا سا میں خواب اندر کی وینا اللہ اکبر آندے نے سونے نبیاں ایک بندہ میرے کو آ جاندہ انہیں انج کر کے کپڑے پائے نے انج میرے سرانے کھڑا ہو جاندہ آندہ سونیا اے کلمات جڑے نے انج کر کے انہیں بیان فرما دیتے نے اے ساری اذان دے کلمات میرے آقا علیہ السلام نو حضرت عبداللہ نے سنا دیتے نے تے آقا فرماتے نے او پیارے عبداللہ تیری خواب سجی ہوئے گی اے ہوئی کلمے اذان واسطے ہو جان گے اے وہ کلمے نمازیاں نو بڑھان واسطے ہو جان گے اللہ اکبر اور سونیا کون پیارے بلال نے آقا فرماندے نے اوے عبداللہ پیارے اے کلمے جڑے نے جلدی جلدی میرے بلال نو سکھا دینا اللہ اللہ میرے آقا علیہ السلام دے پیارے بلال نو حضرت عبداللہ نے کلمے سکھا دیتے نے اللہ اکبر جدو کلمے سیکھ لینے تے آقا فرماندے نے پیارے بلال ہاں تینوں یاد ہو گئے نے آندے نے ہاں سونے نبیاں مینوں کلمے یاد ہو گئے نے اللہ اللہ تے آقا فرماندے نے بلال آج تو بعد تو جناب مسلم مصطفیٰ ہوئے گا اللہ اکبر حضرت بلال نے کلمے یاد کیتے آندے نے اللہ اکبر اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاة حی علی الصلاة حی علی الفلاح حی علی الفلاح اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ میرے پیارے بلال نے اے پیارے بلال دی آواز بھی بڑی اونچی سی اے قد بھی بڑا اونچا سی اور سونیا کیسا منظر ہوئے گا جدو پیارے بلال آزان دیں گے اللہ اللہ اے کون پیارے بلال نے مینوں حدیث یاد آ گئی میرے آقا علیہ السلام فرماندے نے بلال کل قیامت دا دن ہوئے گا آقا فرماندے نے بلال جننے بھی مؤذن نے اذانہ کہن والے آقا فرماندے نے تینوں اپنی اذان دا الگ ثواب ہوئے گا پر جننے میری امت دے مؤذن اذانہ آکھن گے تینوں بھی ثواب پہنچے گا اے پیارے بلال نے رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا علیہ السلام فرماندے نے بلال پیارے اللہ اکبر میرے آقا علیہ السلام دا پیارا دیوانہ تے پروانہ اور میرے آقا نے ایویں تے نہیں انہاں نو مقام عطا فرما دیتا دین اسلام نے ایویں تے شان عطا نہیں فرما دیتا پر سونیا اس بات بھی میں واضح کرنا چاہنا اور اس واسطے حضرت بلال رضی اللہ تعالی عنہ نے اپنی زندگی دے اندر اگر سب تو پہلا کسی چیز نو اپنایا ہے رب ذوالجلال دی قسم حضرت بلال رضی اللہ تعالی عنہ نے دین اسلام نو اپنان تو بعد اور سونیا بتاں نو توڑیا دین اسلام نو اپنان تو بعد بتاں دی توہین کیتی ہے اس واسطے پتہ یہ چلدا ہے حضرت بلال رضی اللہ تعالی عنہ
عنہ نے اس دنیا دے قیامت والے آن تک لوگاں تک پیغام پہنچا دیتا ہے او دنیا جہان دے لوگوں اے سارے بت جھوٹے ہو سکتے نے اے سارے بت جڑے نے الہ نہیں ہو سکتے اگر کوئی کلا الہ ہے تے عرش والا خدا ہے اس واسطے اپنی زندگی دے اندر اس بات نو جناب اپنے دل کے اندر عزم پیدا کر لے رب ذوالجلال دی قسم ہے میرے بلال دے دل دے اندر ایسی محبت ہے اللہ اکبر دین اسلام دا ایسا پیار ہے او سونیا اسی اس نبی دا کلمہ پڑھنے والے پر اسد سے سوچتے صحیح نا اسی دن رات اللہ دیا نعمتاں بھی کھان والے دن رات اللہ دیا نعمتاں استعمال بھی کرنے والے پر افسوس اسی جناب دین اسلام تے نے پکا ہی نہیں جنہیں نبی علیہ السلام دے صحابہ پکے سن او سونیا محبت تے ہوندی ہے بندے دی جان چلی جائے پر دین اسلام تو بندہ بیدار نہیں ہونا چاہیے اللہ اکبر پر جڑی میں بات دسنا چاہنا او سونیا جڑی بلال نو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اذان دے کلمہ حضرت بلال نو سکھائے نے حضرت عبداللہ نے جاج مدینے جائیں گا انشاءاللہ الرحمن تینوں اگر مدینے دے منار اگر گونجتے نظر آؤں گے تو حضرت بلال دی اذان والے گونجتے نظر آؤں گے اگر بیت اللہ اندر جائیں گا بیت اللہ دے اندر بھی اگر اذان سنائی دے گی تو حضرت بلال جیسی سنائی دے گی